وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک، شکر اللہ دا، سب ٹھیک اے۔ نہ بھینا، مینوں نہ بوتل دئیں۔ میں بوتل پی لاں تہاڈے کولوں دو گھٹ چاؤ چائی، میرا منڈا نال گھٹ لا لے تے میں ڈبل پیسے ڈاکٹراں کول کل۔ نہ اوہدا گلا پھڑیا جاندا، مہربانی۔ میں رجی آں ایہناں بوتلاں توں۔ جیویں تسیں سدیا، میں کیوں باقی بچے لیاندی آ تے نکا سی، رہندا نہیں سی تاں لے آئی۔ جیویں تسیں سدیا اونج آ گئے آں۔ اگے پچھے تسیں کدوں وڑو نا۔ چاچیاں تایاں دے رشتے ہوندے نیں، ہور کیہڑے ہوندے نیں؟ نہ میرے بچیاں نوں پتہ اوہناں دی تائی کیہڑی، نہ پتہ تایا کیہڑا، نہ پتہ اوہناں دے بال کیہڑے نیں۔ تسیں نہ وڑو اگے پچھے تے فیر میں وی اونا کو ای وڑنا۔ میں کہیا فیر آکھے گی میرے پتر دی خوشی چ نہیں آئی، میرے پتر دی خوشی چ نہیں آئی، نہیں تے میں آپ نہیں سی آؤنا۔ تے میں تاں آ گئی آں۔ تے میں کل لیاندی بچے، ایتھے منہ چک کے ترسیاں طرح بہہ رہندے۔ نہ تسیں عید تے پچھو، نہ شبرات تے پچھو، نہ ورھے ورھین تے پچھو، نہ اگے نہ پچھے۔ تے ویاہواں شادیاں تے منگنیاں تے بھج کے سد لینا۔ آہ تے میرا منڈا رہندا نہیں نا، نہیں تے ایہنوں میں گھر سٹ کے آؤندی۔ جنا کو کوئی ملے، اوہنوں اونا کو ملنا چاہیدا۔ آ میرے اگے کیہڑا ڈونگ آ، میں وی چاچی لگنی آں منڈے دی۔ آ وے نہ وچ کوئی بوٹی چج دی تے نہ کچھ، نرا مسالہ لیا کے میرے اگے رکھ دتا اے۔ میں نہ وی برکی کھاواں گی، میں مر نہیں چلی۔ پر کوئی حرص، پیار، محبت وی ہوندا اے۔ پر کاہدی رہی، جیویں دا اوہناں چاچی چاچے نال سلوک کرنا ہوندا اے، اونج ای اوہناں نوں ویکھو ویکھی دنیا وی دوجی۔ نہ، میں نہیں آؤندی سٹیج تے، رجی میں ایہو جیہے سٹیجاں توں۔ اونج پچھو نا تے سٹیج تے چڑھ جا، سٹیج تے چڑھ جا۔